الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الدر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد قرآن مجید فرقان حمید دی 19 سپارے دی ایک آیات بینات پڑھنے دا شرف حاصل کیتا۔ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا کہ اللہ دے کچھ بندے ایسے نے کہ جنہ دی رات قیام دی حالت دی اندر تے سجود دی حالت دے وچ گزر دی ہے۔ اللہ نے اپنے بندیاں دی جدو شانہ بیان فرمائیاں تے اللہ نے فرمایا کہ میرے بندیاں وچ کچھ او نے جنہ دی رات قیام دی اندر تے سجود دی حالت دے وچ گزر دی ہے۔ الف لام میم دی الف تو لے کے تے والناس دی سین دے گھیرے تک قرآن پڑھ کے ویکھ لو، اللہ نے سون والیں دی کدھر بھی تعریف نہیں کیتی، اللہ نے جدو بھی تعریف کیتی ہے جاگن والیں دی کیتی ہے۔ جڑا ان دی یاد دے وچ جاگدا ہے اللہ نے ان دی ہی تعریف قرآن پاک دے وچ فرمائی ہے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دے کولے ایک بندہ ملن چلا گیا،
تے تہجد دی نماز دا ویلا تے خواجہ صاحب تہجد دی نماز ادا فرما رہے تے تہجد دی نماز آپ پڑھ کے تے او جڑا بندہ سی جڑا ملاقات کرنے واسطے آیا سی ان دے دل وچ خیال آیا کہ چلو تہجد دی نماز جدو پوری کرن گے ادو میں ملاقات کر لواں گا، لیکن تہجد تو بعد فجر دی اذان تے نماز پڑھ کے تے آپ ذکر دے وچ مشغول ہو گئے۔ او جڑا ملن آیا وہ کہندا کہ میرے دل وچ خیال ہے کہ چلو جدو نماز اشراق دا ویلا ہوئے گا، چاشر دا ویلا ہوئے گا تے ادو میری ملاقات ہو جاوے گی۔ لیکن حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ انہوں نے نماز پڑھ کے اشراق دی چاشر دی تے نوافلاں تے وچ تے ذکر اذکار دے وچ مشغول ہو گئے۔ آن والے دے دل وچ ان خیال ہے کہ میری ملاقات جڑی ہے اے ظہر دی نماز دے ٹائم تے ہوے گی تے خواجہ صاحب ظہر تو بعد بھی اللہ دے ذکر دے وچ مشغول نے۔ اتنا ٹائم نہیں کہ میں کسے دنیا دار نو کوئی ٹائم دے سکا، کسے نال ملاقات کر سکا۔ تے خواجہ صاحب دی ملاقات ہے تے صرف اللہ دے نال۔ آن والا کہنے لگا کہ سارا دن گزر گیا، اگو دوسری رات بھی گزر گئی، میں ایسے انتظار دے بیچاں کہ خواجہ صاحب دے نال میری ملاقات کدو ہوئے گی، کدو ٹائم ملے گا، کدو گفتگو ہوئے گی۔ تے آن والا کہنے لگیا کہ اگو صبح جدو اشراق دا ٹائم ہویا تے خواجہ صاحب اشراق دے نماز پڑھ رہے، تے نماز پڑھ کے تے آپ نو نیند دا ایک چھوٹا جا چٹکا آیا، اوتھے مصلے تے بیٹھے آئیں تے اپنے ہی منہ تے تھپڑ مار کے تھپڑ مار کے کہندے نے کہ اے خواجہ تینو رب نے سون واسطے پیدا نہیں کیتا تے اینا نہیں سوئی دا، صرف ایک چٹکا نیند دا لیا تے فرماندے نے میں بڑا سو لیا تے ان دے وچ بھی اپنے منہ تے تھپڑ ماریا کہ اینا نہ سویا کر۔ گرامی قدر حضرات، ساڑھے لوگ آج ساری رات فلمہ تے ڈرامیاں واسطے جاگ لیندے نے۔ اللہ نہ کرے کہ گھر دے وچ کوئی بیمار ہو جاوے تے ساری رات ان دے واسطے بھی جاگ لیندے نے۔ گھر دے وچ مہمان آ جاون تے انہاں واسطے بھی اسی جاگ لینے ہاں۔ کوئی پریشانی گھر دے وچ آ جاوے تے انہاں واسطے بھی اسی جاگ لینے ہاں۔ تے قدرت دی آواز آندی ہے سارے جاگ واسطے جاگن والے، کدی رب واسطے بھی جاگ کے ویکھ، کوئی رات رب واسطے بھی رکھنا، کدی رب واسطے بھی جاگ کے ویکھ، تیرا رب تیرے سارے دکھاں تے تکلیفاں نو دور فرما دے گا۔ سارے جگ واسطے انسان آج جاگ رہا تے جاگ نہیں رہا تے اپنے رب واسطے نہیں جاگ رہا۔ اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر آپ نے اللہ تعالیٰ نے جاگن والیاں دا ہی ذکر کیتا، جاگن والیاں دا ہی اللہ نے تعارف بیان کرایا قرآن مجید دے اندر۔ ایک ہی آیات نہیں اور بھی آیات ایسیاں نے جنہ دے اندر اللہ نے جاگن والیاں دا ذکر فرمایا۔ میرا دل کردہ کہ میں دو چار آیات جڑیاں نے نا میں جاگن والیاں دے جڑی جاگن والیاں آیات نے قرآن دے اندر انہاں وچ دو چار پڑھ دیواں۔ ایک باری سبحان اللہ بولو۔ اللہ نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون۔
جاگن والیاں دا ذکر فرمایا تے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے وہ کرما والے نہیں سوندے لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے وہ کرما والے نہیں سوندے ان آیات دا ترجمہ عارفان دے سلطان نے بھی فرمایا آپ نے بھی رات جاگن والیاں دا ذکر فرمایا عارفان دے سلطان نے فرمایا رات دی رتی اینا نیند نیاوے اے دن بات حیرانی وہ عارف دی گل عارف جانے کی جانے نفسانی وہ کر عبادتیں کچھ حاصل تھی وی تیری ضائع گئی ہے جوانی وہ کر عبادتیں اللہ نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم ترجمہ یہی بند کر عبادتیں کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی وہ مالک تے تو اے لکھا مگسی باہو اے رتی گھٹنا ماسا ہو عارفان دے سلطان نے فرمایا کہ رات دی رتی انہاں نو رتی نیند نہیں آندی جڑے اللہ والے نے وہ ہر وقت ان دی یاد دے وچ رہندے نے ہر وقت ہر ٹائم ہر وقت بس ان دی ہی یاد وچ رہندے نے تے جڑے زمانے دے وچ ان دی یاد دے وچ رہے نے رب نے پھر زمانے وچ انہاں نو عزتاں دتیاں گرامی قدر حضرات جو کہ اے مہینہ سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دے وصال دا مہینہ ہے اور اس مہینے دے اندر جو کہ ذکر خیر کیتا جاندہ ہے سرکار حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ میں بھی آج اونا دا ذکر چھڑن لگے ہاں کہ ہر پیر دا عرس ہوندہ ہے سال بعد تے غوث پاک دی یارویں ہر مہینے بھی تے ہر جمعرات نو بھی ہوندی ہے کیونکہ اے پیران دے پیر نے نا گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے غلاموں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے ابو دا نام ہے حضرت سید ابو صالح جنگی دوست آپ نے جنگی دوست ایسے واسطے کیا جاندہ ہے کہ حضرت ابو صالح جنگی دوست یعنی کہ روزہ بھی رکھ دے سن تے کفار دے نال جنگ بھی کر دے سن تے ساری رات جڑا نا اے عبادت کر دے سن جاگ کے اللہ دی یاد دے وچ ساری رات جاگ کے عبادت کرنی اور دن نالے روزہ رکھنا
تے نالے کفار دے نال جنگ کرنی، اس واسطے آپ نو جنگی دوست آکھیا جاندا ہے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے ابو جان فرماندے نے کہ میں ایک نہر دے کنارے تے جا رہا تے روزہ رکھیا تے افطاری دا این ٹائم قریب ہے تے کولے روزہ افطار کرنے واسطے کوئی چیز موجود بھی کوئی نہیں تے آپ فرماندے نے کہ میں نہر دے کنارے تے ویکھیا وچ رڑ دیا ہویا ایک سیب جاندہ ویکھیا تے وہ سیب اٹھا کے تے روزہ افطار کر لیا۔ ضمیر زندہ سی تے دل ضمیر کی آواز آئی کہ سیب تک کھا لیا ہے تے جندہ سیب سی اس مالک دے کولو پوچھے آئی تے ایندہ کل قیامت والے دن بڑا ڈاڈا حساب ہوئے گا اگر یہ سیب دے مالک دے کولو معافی نہ لئی تے۔ تو یاد رکھیا جے ہن سردی آ رہی ہے تے موسم مونگ پھلی دا موسم آ رہا ہے، انگور دا موسم ہے ہن چل رہا ہے، مونگ پھلی دا موسم آ رہا ہے۔ آج جڑے اسی مسلمان مونگ پھلی والی ریڑھی تے جا کے تے دانا اٹھا کے مالک دی اجازت تو بغیر کھا لینے نا، ان دا حساب بڑا ڈاڈا قیامت والے دن دینا پوے گا۔ ان دے بدلے دے وچ نیکیاں دینیاں پین گیاں اس بندے نو جس بندے دی اسی چیز اٹھا کے کھا دی ہے۔ اگر پھر بھی معافی نہ ملی تے پھر ان دے گناہ اس بندے دے گناہ سارے کڈ کے تے ان دے سر تے رکھے جانے کے جندہ اسی حق چکے ہے تے کھد ہے۔ تو گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ نا صحابی حضرت ابو دجانہ نماز پڑھ دے سن تے لیکن دعا نہیں سی مانگ دے فجر دی۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ او فلانا صحابی حضرت ابو دجانہ دعا نہیں مانگ کے جاندے، نماز ضرور پڑھ دے نے۔ ساڈے وچ بھی کئی لوگ ایسے نے کہ دعا نہیں مانگ دے۔ اجتماعی دعا جڑی ہے اللہ نو بڑی پسند ہے تے دعا نہیں مانگ دے، سلام پھیرن گے تے دوڑ جان گے، حالانکہ جڑی عبادت کیتی ہے اس عبادت دا مغز تے دعا ہے۔ تے حضرت ابو دجانہ دعا نہیں سی مانگ دے تے حضور نے فرمایا کہ جدو کل آوے ان روک کے رکھے آجے۔ تے حضرت ابو دجانہ نو جد روک کے رکھیا تے میرے نبی پاک نے فرمایا اے ابو دجانہ تو دعا کیوں نہیں مانگ کے جاندہ؟ پتہ چلیا کہ لاجپال کریم آقا دعا منگواندے سن تے صحابہ دعا مانگ کے جاندے سن۔ آج جڑے لوگ دعا نہیں مانگ دے، جویں سلام پھیریا جاندہ ہے تے اٹھ کے دوڑ جاندے نے، اے مینوں لیا کے وخامن کیا اے صحابہ دا طریقہ انج دا؟ سنی ماں دے پتر اے صحابہ دی جماعت ہے جڑی دعا نو مانگ کے پھر جاندے نے، کیونکہ صحابہ بھی انجی دعا مانگ کے جاندے سن۔ تے صحابہ اکرام علیہ میرے دوان نبی کریم علیہ السلام دے نال دعا مانگ کے پھر جاندے سن۔ اندہ الحمدللہ ثبوت میرے کو لے پورا موجود ہے حدیثاں دے اندر۔ تے حضرت ابو دجانہ نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ماں زانگ دے نینا والیا میں ایسے واسطے دعا نہیں مانگ کے جاندہ کہ میرے جڑے ہمسائے نے انہاں دے گھر کھجور دا ایک درخت ہے تے انہاں دے کچھ شاخاں میرے گھر وچ بھی چکیاں نے تے او پھل جڑا ہے نا او ڈگدا ہے میرے گھر دے وچ، میرے صحن دے وچ، تے میں اپنے بچیاں دے اٹھن تو پہلے گھر چلا جانا تاکہ وہ کھجوراں اکٹھیاں کر کے تے انہاں دے گھر سٹ دیاں تاکہ میرا کوئی بچہ انہاں دی کھجور اٹھا کے کھا نہ لوے، کیونکہ یہ جائز نہیں، یہ بغانہ پھل ہے تے میری اولاد میرے جان تو پہلے اٹھ کے کوئی کھجور کھا نہ لوے۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کہ ایک بندہ ریت دے ٹبے تے روئی جا رہا ہے، زمین تے پیر کسیٹ رہا ہے، روئی جا رہا ہے۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اے تیرا بندہ روئی جا رہے، یا اللہ انہوں معافی کر دے۔ اللہ نے فرمایا کہ اے میرے پیارے موسیٰ رو رو کے اندہ دماغ پھٹ بھی جاوے تے میں معافی نہیں دینی۔ عرض کی تھی یا اللہ انہیں گناہ کیڑا کیتا ہے؟
اللہ نے فرمایا کہ ان دے پیٹ دے وچ ایک حرام دا لقم ہے، جنی دیر تک وہ حرام دا لقمہ نکلے گا نہیں میں ان دی کوئی دعا اپنی بارگاہ دے وچ قبول نہیں کرنی۔ تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا ایک باری حرام دا لقمہ کھائے 40 دن اس بندے دی دعا قبول نہیں ہوندی۔ تے جنوں لت لگ جاوے حرام دی روزی کماد تے حرام دی روزی تے جن لگ ہی جانا ہے، نہ ان دی عبادت قبول ہے، نہ ان دے روزے، نہ ان دی نمازاں قبول نے، نہ ان دی کوئی دعا قبول ہے۔ ان دے نال اللہ بھی ناراض ہے تے مدینے والا مصطفیٰ بھی ناراض ہے۔ اللہ تعالیٰ نے انسان دے نصیباں دے وچ جڑا رزق لکھیا ہے وہ چاہے حرام کر کے کمائے تے چاہے حلال کر کے ملنا وہی ہے جڑا مقدر دے وچ لکھیا گیا ہے۔ ملنا انسان دے جو زندگی دے وچ نا وہی انسان دے جو مقدر چ لکھیا ہے بندے نو وہی ملنا ہے۔ آج حرام تے حلال دی تمیز ختم ہو گئی، پتہ نہیں چل رہے حلال کیڑا تے حرام کیڑا ہے۔ اسی مسلمانہ نے حرام تے حلال دا فرق ختم کر دیتا۔ گرامی قدر حضرات، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی حضرت ابو صالح جنگی دوست دے دل وچ خیال آیا کہ سیب تا کھا بیٹھا پر مالک کو تا پوچھیا ہی نہیں، جدھروں سیب آ رہا نا آپ ادھر نہیں ٹر پے۔ تے اگے جا کے تھوڑا جا سفر کیتا تے ویکھیا کہ سیباں دا باغ ہے تے ان دے کچھ شاخا جڑے نے دریا دے وچ چکیاں نے تے انہاں نوں سیب لگے نے۔ تے آپ دے دل وچ خیال آیا کہ ہووے نا کہ یہی وہ باغ ہووے جندا سیب رڑ کے گیا تے آپ جدو باغ دے وچ داخل ہوئے تے ویکھیا کہ وہ جڑا باغ دے وچ گوڈی کرنے والا ہے وہ بھی سید ہے تے آن والا بھی سید ہے۔ وہ جڑا آن والا ہے وہ حسینی سید ہے، اے حسنی سید ہے، تے جڑا باغ دا مالک ہے وہ حسینی سید ہے۔ حسنی تے حسینی سید دی جدو ملاقات ہوئی، دونوں دے جدو آپس دے وچ ملاقات ہوئی تے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی فرماندے نے کہ حضور آپ نوجوان سن تے کہن لگے بابا جی میں تواڈے باغ دا ایک سیب کھا بیٹھا، ایتھے روڑیا جا رہا سی، روزہ رکھیا سی، روزے دار سا تے ایک سیب کھا بیٹھا تے معافی منگن آیا۔ تے باغ دے مالک سید نے حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ انہاں نے جدو حضور دے والد گرامی حضور غوث پاک دے والد گرامی والے چہرے والے ویکھیا تے سید نو سید دی پہچان ہوندی ہے، تے سید نو سید دی خوشبو ہی دس دی کہ سید ہے کہ نہیں ہے۔ گرامی قدر حضرات، حضرت میاں شیر محمد حضرت شیر ربانی رحمت اللہ علیہ دے کولے بھی ایک جڑا نا ایک چوڑا سید بن کے تے آ گیا تے آپ نے اوندا بڑا ہی ادب کیتا، بڑا احترام کیتا تے جتھے آپ پھر انہوں باہر تک چھڈن گئے تے آپ نے فرمایا لے بھائی بیلیا ایتھے تک تو سید سے ایتھوں تو سید بنے ہیں، ایتھے تک تو اگے میرے کو سید بن کے آیا ہے تے سید نام دا اسے بڑا احترام کرنے ہیں تے اس تو پیچھے تو مراسی ہیں، بولو سبحان اللہ۔ جتھے تو ذہن بنا کے آیا سا کہ میں سید بن کے جانا ہے اتھوں تیرا اسی احترام کر رہے ہیں تے ایتھے آ کے پھر تیری لین ختم ہو گئی ہے۔ تے سید نو سید دی پہچان ہوندی ہے۔ آپ نے جدو حضور غوث پاک دے والد گرامی حضرت ابو صالح جنگی دوست نے جدو معافی منگی تے باغ دے مالک دے دل وچ خیال کیے کہ کدھرے اے نوجوان کدھرے پڑک نہ جائے، میں انہوں کیوں اپنے کول رکھ کے تے ان دی تربیت کراں۔ تے فرماندے نے پتر معافیاں انج نہیں ملدیاں، سیب کھادا جے اس باغ دی 6 سال تک گوڈی کرو پھر معافی ملے گی۔ عرض کیتی بابا جی جے معافی 6 سال ڈیوٹی کر کے ان دی باغ دی گوڈی کر کے اگر معافی مل جائے تو سودا مہنگا کوئی نہیں، کیونکہ کل قیامت والے دن بڑا ڈاڈا حساب دینا پڑے گا۔ او جڑے لوگ تیاں دا حق مارن والے، او جڑے لوگ غریب تے یتیم دا حق مارن والے تے زمینہ تے قبضے کرن والے سن لین سید دا پیغام کیے کہ ایک سیب دا کل قیامت والے دن بدلہ نہیں دیتا جانا،
تے ایتھے دنیا دے وچ معافی مل جاوے تے وہی چنگا ہے کل قیامت والے دن پچھتان نالوں بہتر ہے حضور دے سامنے شرمندہ ہون نالوں بہتر ہے کہ معافی ایتھے ہی مل جائے گرامی قدر حضرات جس وقت ٹائم گزردا گیا 6 سال گزر گئے حضور غوث پاک دے والد گرامی نو گوڈی کر دیاں 6 سال بعد آ کے کہنے لگا لج پالا 6 سال گزر گئے نے گوڈی کر دیا نو تے معافی ہون ہے کہ کوئی نہیں فرمایا کہ پتر 6 سال گوڈی تینوں ہور کرنی پوے گی حضور غوث پاک دے والد گرامی نے 12 سال تک ایک سیب دے بدلے 12 سال تک ان دی گوڈی کیتی اس باغ دی تے 12 سال تو بعد گوڈی کرن تو بعد عرض کردہ لج پال جی ہن معافی مل جاوے تے میں اپنے گھر جاواں فرمایا کہ علی بھی معافی نہیں ملی ایک شرط ہو رہی جڑی پوری کرنی پوے گی عرض کیتی بابا جی شرط کی ہے فرمایا میری ایک بیٹی ہے ان دے نال تینوں شادی کرنی پوے گی اکھیاں تو نبینی ہے کنا تو ڈوری ہے زبان تو گونگی ہے تے دماغ تو معذور ہے ہتھاں تو لولی ہے پیراں تو لنگڑی ہے ان دے نال تینوں شادی کرنی پوے گی مکمل بیمار ہے اگر تو ان دے نال شادی کر لویں تے تینوں میں معاف کر دیواں گا اس نوجوان اس سید نے تھوڑی دیر تک سوچے آد سوچ وچار ایہی کیتی کہ شادی کرن دے نال اگر دنیا دے وچ اس سیب دی معافی مل جائے تے سودا حالی بھی سستا ہی ہے سودا حالی بھی سستا ہی ہے نبی کریم علیہ السلام دے غلاموں وقت گزردا جا رہے شادی ہو گئی ہن اے سید زادہ جدو اپنے کمرہ عروسی دے اندر گیا نا اپنی بیوی دے کول نوجوانوں جڑے ویلے اپنی بیوی دے کول گیا اندر جا کے وے خدائے اندر ایک نوجوان بچی بیٹھی ہے ان دا پورا جسم بس صحیح سلامت ہے معذور ہی کوئی نہیں دوڑ کے باہر آیا آگے ہاتھ جوڑ کے کہنے لگا لج پالا میں تا اگے پہلے والے سیب دیا معافیاں پہ مانگے نا جدو میں اندر گیا اندر جا کے میں ویکھیا اندر ایک نوجوان بڑی خوبصورت ایک لڑکی بیٹھی ہوئی ہے ان دیا اکھیاں بھی ٹھیک نے ان دے بازو بھی ٹھیک نے ان دا پورا جسم سلامت ہے نبی کریم علیہ السلام دے غلاماں اے باغ دا مالک کہنے لگا پترا او تیری بیوی ہے عرض کردہ لج پالا میری بیوی کیویں ہو سکتی ہے تسی تا آکھیا سی او جسم تو معذور ہے فرمایا او تیری بیوی ہے میری بیٹی ہے انہیں آج تک اکھیاں نال گناہ کیتا ہی کوئی نہیں انہیں آج تک ہتھاں نال گناہ کیتا ہی کوئی نہیں انہیں آج تک گانے کوئی نہیں سنے آج تک انہیں اپنے پیران نال چل کے گناہ کیتا ہی کوئی نہیں نبی پاک علیہ السلام دے غلام میں دسنا اے چاناوا جدو ماں انج دی ہوئے باپ انج دا ہوئے پھر پتر غوث اعظم پر گئی جم دینے ماں انج دی ہوئے جنہیں کدی گناہ کیتا ہی نہ ہوئے تے باپ انج دا ہوئے تے پھر پتر غوث اعظم ورگے جامدے ہوندے نے ساری رات ماں ڈرامے ویکھے تے فلمہ ویکھے تے پتر غوث اعظم ورگے تا نہیں نہ جامدے او ماں آ جاوے کھدر دی چادر لے کے تے لسی رڑک دی ہوئے تے نال حضور تے درود پڑھ دی ہوئے تے سورت یاسین دی تلاوت کرے تے پاک بدن دا دولہ بابا فرید پھر پیدا ہوندے جدو ماما قرآن پڑھن والیاں سمجھ جدو ماما قرآن پڑھن والیاں ہون تے پھر اولادہ انج دیاں جامدیاں نے پھر اولادہ قرآن پڑھن والے جامدیاں نے پھر اولادہ ولی جامدیاں نے جنہ دیا ماما نے بازو کٹا کے تے ادھے کپڑے پا کے تے کپڑا بھی او استعمال کرنا جن دے وچوں جسم نظر آندا ہے اما عائشہ دے کولے آپ دے کولے نا جڑا ہے او جسم تے آپ دے کپڑا جڑا ہے اس طرح دا بریک کہ وچوں وال نظر آ رہے ہیں میرے آقا علیہ السلام نے اس تے بھی ناراضگی دا اظہار فرمایا
تو ماما جدو انج دیاں ہون ادھے کپڑے پان والیاں تے وال کٹان والیاں آج جڑیاں عورتاں اپنے چہرے تو وال نچواندیاں نے جا کے اپنے چہرے دے والاں نو بیوٹی پارلر دے وچ جا کے اپنے چہرے دے تو وال اترواندیاں نے میں حدیث پاک وکھانا نبی پاک علیہ السلام نے دے اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تے ان دے فرشتے تے میں محمد دی لعنت ہے ایسی عورت ہے جڑیاں عورتاں اپنے جسم دے اپنے جڑا چہرے تو وال نچوان گرامی قدر حضرات حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت سنن والے ہو ماں اج نیک ہو جاوے اگر کوئی چاہتا ہے نا کہ ساڑی اولاد نیک ہوئے ساڑی فرما بردار ہوئے تے فرما بردار نیک ادو ہی ہوندی ہے جدو ماں باپ آپ نیک ہونا جدو ماپے خود نیک ہونے گے پھر ہی اولاد بھی نیک ہوئے گی تے ماں ڈرامہ ویکھے ماں فلم ویکھے تے ساری رات جڑا شغل تے میلیاں دے وچ جس ماں دا گزردا ہوئے جس ماں نو یہی فکر نہیں ہے کہ فجر پڑھنی ہے کہ نہیں پڑھنی جس ماں نو فجر دی نماز دے فکر نہیں دی اس ماں دا پتر ولی دسو کیویں بن سکدا ہے اگے جدو ماما ہوندیاں سننا تے بچہ پیدا نہیں سی ہوندا تے ماما دے دل وچ خیال ہوندا سی کہ ساڈے گھر جدو پتر پیدا ہوئے گا نا تے کسے عالم دین دی یا کسے سید زادے دی کسے ولی دی گڑتی دوانی ہے تاکہ ساڈا پتر بڑا ہو کے نا عالم دین بنے حافظ قرآن بنے تے نالے ماں نے آپ درود پڑھنا ہن پتر پیدا ہوندا ہی نہیں دا تے ماں پیو دی پہلے ہی ہوندا ہے کہ ساڈا پتر جدو بڑا ہوئے گا افسر بنانا ہے ڈاکٹر بنانا ہے انہوں وکیل بنانا ہے انہوں پائلٹ بنانا ہے انہوں پائلٹ بنا دینا ہے وہ بڑا ہو کے جہاز بن جاتا ہے کیوں جی یہ ماں باپ دے جڑی سوچاں نے ماں باپ سوچتے ہیں پائلٹ بنانا ہے وہ بڑا ہو کے جہاز بن جاتا ہے اگر تسی اور میں چاہنے ہاں کہ ساڑیاں اولاداں نیک ہو جان تے پھر ماپیاں نو چاہیے کہ نیک ہو جان کیونکہ بچہ او نہیں کردا زیادہ بچہ او نہیں کردا جڑا بچے نو آکھیا جاوے بچہ او کردا جڑا بچہ ویکھدا ہے بچہ زیادہ او کردا ہے باپ گالی نکالے گا نا بچہ ویکھ کے اپنے باپ نے اگر اپنی بیوی نو گالی دیتی ہے بندے نے اپنی بیوی نو گالی دیتی ہے اج دا بچہ سندا ہے نا تے او بھی اپنی امی نو گالی دیندا ہے بیوی اگر اپنے خامے اگو اچھی آواز نال بول دی تو پتر بھی کل نو کھڑا ہو کے تے اپنے باپ دے سامنے کھڑا ہو کے اچھی آواز نال بول دے ساڈے گھر دا ماحول ساڈی تربیت جیڑی ہے ساڈی اولاد کیوں خراب ہوندی جا رہی ہے وجہ ہی آئے کہ گھر دے وچ ایک تا میاں بیوی دا سلوک نہیں تے پھر وہی سلوک ساڈی اولاد ساڈے نال برتدی ہے ساڈے نال اگر باپ اپنے پتر نو گالی دے گا تے پتر ایک پتر پھر دوسرے پتر نو اپنے بھائی نو بھی گالی دے گا تے باپ نو اے جائز نہیں کہ اپنے پتر نو گالی دے بلکہ انہوں سمجھائے انہوں ڈانٹ ویسے لوے لیکن گالی نہ دے کیونکہ اگر ایک پتر نو گالی باپ نے دیتی تے او پتر اپنا دوسرے بھائی نو گالی آپ دے گا کیونکہ انہیں اپنے باپ کو سکھیا تے اپنی اولادیں دی تربیت انج دی نہ کرو کہ کل نو نہیں بلکہ اسی پچھتا رہے ہیں لوگ پوچھتے ہیں کہ درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتائیں یہاں ہوتا ہے اور میرے نوجوانوں اور میرے آقا علیہ السلام دے غلاموں اگر ککر دا بوٹا لاؤ گے تے انگور کیویں لبن گے جڑا بوٹا لایا سانو اونج دے او پھل سانو وہی ملنا ہے کھجور دا بوٹا لگا کے تے سیب توڑن واسطے چلے جاؤ تے کیویں ہو سکدا ہے کنڈیاں والے درخت دے تو انگور کیویں توڑ سکنے اسی جڑا درخت اسی لگایا سانو اون دے نال دا ہی پھل نصیب ہونا ہے اپنی اولاداں دی تربیت کرو اج باپ بے نمازی ہے تے اپنے پتر نو کیویں کہے گا کہ پتر جا کے نماز پڑھ کیونکہ باپ نو خود نو شرم آندی ہے کہ میں تا جاندا کوئی نہیں تے پتر نو کیویں کہواں تے جے اگر چھوٹا پتر آ کے نماز پڑھ دے تے پھر باپ نو بھی شرم آنی چاہیے یار چھوٹا ہو کے پڑھ دے میں بڑا ہو کے نہیں پڑھدا سبحان اللہ بولو
ਇਹ ਇੰਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬੜੀ ਔਖੀ ਹੈ। ਇੰਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨੇ ਨਿਕਲਦੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਹ ਤਰਬੀਅਤੀ ਗੱਲਾਂ ਨੇ। گرامی قدر حضرات، سب تو پہلے تے سانو خود نو اسی جڑے باپ بنے بیٹھے ہیں نا، گلیاں دے وچ آکڑ گئے، ٹرے گیا ادھر، ٹرے گیا اندر نال لڑ رہے، اتھے 4 گھنٹے کھلو گیا، اتھے آدھا گھنٹہ کھڑے ہو گئے، نماز دی فکر کوئی نہیں۔ تو میں یہی عرض کراں گا کہ خود بھی نمازی بن اور اپنے بچیاں نو بھی نمازی بنا، انہاں نو نال لے کے آ۔ میں سادے لفظ وچ ایک اور گل سمجھا دیاں، ساڈے بچے دے پیر وچ کنڈا چبھ جاوے نا، کیوں جی سانو برداشت کوئی نہیں، ادھی رات ویلے بھی سانو اپنے بچے نو لے جانا پوے نا ہاسپٹل تے لے کے جاواں گے۔ یار جڑے بچے دے پیر دے وچ کنڈا چبھدا یار تینوں برداشت نہیں ہے تے اپنے پتر نو دین تو دور پہ کرنا، کل نو تیرا پتر دوزخ دا بالن بن جائے گا۔ تے اپنی اکھیاں دے سامنے اپنے پتر نو دوزخ دا بالن بن دے ہویا کیویں تو ویکھ سکنا ہے؟ تیرا پتر بے نمازی ہوئے گا تے دوزخ دا بالن ہوئے گا۔ اج پیر دے وچ کنڈا چبھ دے تو برداشت نہیں کردا، اپنے پتر نو کل دوزخ وچ جاندے کیویں برداشت کرے گا؟ اگر تو چاہنا ہے کہ کل نو تیرا پتر جنتی ہوئے اور تیرے تو بعد تیرا پتر نماز پڑھے تو اتحیات وچ بیٹھ کے اے یا کہ یوم یقوم ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، یا اللہ میرے والدین دی بخشش فرما دے۔ چاہتے ہو نا ساڈے ماں باپ انج ساڈے اولاداں سانو پچھو انج دعا دین، اونج ہاتھ چک کے بھاویں دعا کرن نہ کرن 5 وقت دا پتر نمازی بنا جا تے نماز دے وچ تیرے واسطے ہر واری ہر 5 وقت دی نماز دے وچ ہر نماز تے تیرے واسطے ربنا اغفر لی والی والدی کہے گا کہ یا اللہ میرے ماں پیوں دی بخشش فرما دے، یا اللہ میرے ماں باپ دی بخشش فرما دے۔ او رب بڑیاں حیاواں والا ہے، او تا عیسیٰ علیہ السلام دے دور دے وچ بچہ چھوٹا جا بسم اللہ الرحمن الرحیم پڑھے تو اللہ معاف کر دیندا ہے۔ تے یار تو تا پھر بھی محمد عربی دا غلام ہے تے تیری رب نہیں سنے گا۔ تو میرے آقا علیہ السلام دے غلاموں، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے کولو کسی نے پوچھیا کہ حضور تانوں کدوں پتہ چلیا کہ تسی ولی ہو؟ آپ نے فرمایا میں جدوں گلی دے وچ گزردا سا نا تے جدوں میں گلی دے وچ گزرنا تے میرے اگے رش ہونا نا تے میرے اگے کسی نے آ کے کہنا ہٹ جاؤ تانوں پتہ نہیں تے اللہ دا ولی آ رہا ہے۔ اچھا بولیا جی۔ تے آپ فرماندے نے کہ میرے والد گرامی نے جو کہ بیل رکھے ہوئے سن، میں بیل چران واسطے گیا کہ او بیل بول پیا، میں با حوالہ گل کر رہے ہیں، او بیل بول پیا تے بیل بول کے کہنے لگا عبد القادر جیلانی تو دنیا وچ اسے واسطے بیل چران نہیں آیا، تو نبی دے دین دا کام کرنا آیا ہے، تو نبی دے دین دا کام کرنا ہے، اپنے نانے دے دین تے چلنا ہے، تو نقش قدم تے چل کے دین دا کام کرنا ہے۔ آپ فرماندے نے جدوں میں مدرسے وچ پڑھن جانا سا، وہ جڑے بچے قطار بنا کے بیٹھے ہوندے سن لین دے وچ قرآن پڑھ رہے ہوندے سن تے اس وقت آواز آنی مدرسے دے وچوں بچیاں دے وچوں آواز آنی، اوے رستہ دیو، اوے جگہ دیو، اوے اللہ دے ولی نو بیٹھن دیو۔ حضور غوث پاک دے کولے نا بچے آ گئے تے آ کے کہنے لگے کہ تم ہی ساڈے جتنا ہی ہے یار، کدی ساڈے نال کھیڈ لیا کر۔ حضور غوث پاک رحمت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بچیو تواڈے نال میں کھیڈاں گا ضرور، پر کھیڈ میری مرضی دی ہوے گی۔ بچیاں نے کہنا حضور جویں تواڈی مرضی اونج ہی تسی کر لو۔ فرمایا کہ میں کہاں گا لا الہ الا اللہ تے تسی کہنا محمد رسول اللہ۔ فرمایا کہ آ میری کھیڑ ہے، میں لا الہ الا اللہ کہنا تے تسی محمد۔ وہ کافراں دے بچیاں نے آپ نے اگے کے ٹریا جانا، پیچھے کافراں دے بچے ہونے تے فرمانا کہ میں لا الہ الا اللہ پڑھنا تسی محمد رسول اللہ پڑھو۔ آپ نے جڑی گلی دے وچوں گزرنا نا، پوری گلی دے وچ لا الہ الا اللہ دے صداواں نے تے گلی دی نکر تے جا کے اینڈ تے کھڑے ہو کے کہندے نے اوئے کافرو تواڈے واسطے کھیڈ رہی تے میں اپنے نانے دی تبلیغ کر چلے ہاں ہیں، تواڈے واسطے کھیڈ سی پر میں اپنے نانے دی تبلیغ کر چلے ہاں۔ سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی کھیڈ سی تے اپنے بچیاں نو ایسے بچیاں دے نال نہ کھیڈن دیو کہ جڑا ساڈا بچہ باہروں آ کے سکار آ کے ماں باپ نو گالی دے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ گھر بچیاں دے وچ رہ کے بچہ بن جا تے باہر جاویں تے چودھری بن کے رہیا کر، تاکہ بچیاں دے وچ بچہ بن کے اسے واسطے رہ اپنے بچیاں دے نال خود کھیلیا کر، انہاں نو کلمہ انہاں نو حدیث سنا، انہاں نو
کولے بٹھا انہاں نو تلاوت سکھا انہاں نو اپنے نال بچیاں نو کھلا باپ نالو وڈا دوست کیڑا ہے بیٹے دا اپنی اولاد دا باپ نالو وڈا دوست کیڑا ہے تے اپنے بچیاں نو خود اپنے بچیاں دی تربیت کر انہاں نو کلمہ یاد انہاں نو دعاواں یاد کروا انہاں نو حضور دی حدیث سنایا کر وہ ایک بچہ سی نا تے او سکول دے وچ ماسٹر نے کہا کہ پتر کھڑا ہو جا بڑا ہو کے کی بنے گا بچہ عرض کردا ہے سر جی میں صحابی رسول بنا گا انہیں صحابی رسول بنے گا یہ تینوں کنے سکھایا ہے عرض کیتی سر جی میری امی روزانہ نا وہ جڑے صحابہ جڑے چھوٹے چھوٹے بچے سن نا جڑے نبی پاک دے صحابی سن میری امی سانو روزانہ انہاں دی گل سنا دی ہے تے میرا دل کردا ہے میں بھی بڑا ہو کے صحابی رسول ہی بن جاواں یار جدو بچیاں دی تربیت انج دی ہوے گی پھر بچیاں دے دلاں دے وچ جذبہ صحابہ رسول والا ہی آوے گا پھر بچیاں دے دلاں دے وچ صحابہ دی محبت ہی بیٹھے گی کیونکہ جنازہ ہے اس واسطے مزید میں اپنا انشاءاللہ سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی شان و عظمت اگلے جمعہ بھی پڑھانواں گے تو اج رات بعد نماز عشاء عظیم و شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انعقاد کیتا جا رہا ہے اس اپنی مسجد دے اندر جس دے اندر خطیب اہل سنت سرمایہ اہل سنت مفتی محمد ذوالفقار چشتی منڈی فیض آباد تشریف لے کے آ رہے ہیں انہوں دا خصوصی خطاب ہے اور زیر صدارت پیر طریقت رہبر شریعت پیر سید محمود علی شاہ صاحب انہوں دی زیر صدارت ہوئے گی انہوں دا بھی خطاب دعا ہوئے گی انہوں دا بھی اور سب دوست احباب نے محفل پاک کے اندر شرکت فرما کے ثواب دران حاصل کرنا ہے اور دوسرا 2:30 بجے جنازے دا اعلان ہے سب نو پتہ ہے کہ رانا ادریس جڑے فوت ہو گئے نے انہاں دا 2:30 بجے جنازہ ہے اور ایک مسئلے دا پوچھا گیا تے کہندے سن جمعے وچ تسی وضاحت کر دیا جی مسئلہ یہ ہے کہ جڑا بندہ غسل کر لوے نہا لوے تے انہوں بعد وچ وضو دی ضرورت نہیں ہوندی سمجھ لگی کوئی نہیں بہتے سوال جڑے ہوندے نے نا وہ نہیں کری دے ہوندے کہ جی جسم دے کپڑا کوئی نہیں سی ہے جسم ننگا سی شریعت تے تسی حافظ قرآن نہیں جے شریعت تے تسی حافظ نہیں ہو جڑے شریعت پڑھ دے نے وہ بہتر جان دے نے کوئی بندہ کسے نو ممبر رسول تے کوئی بھی امام بہ کے کسے نو گناہ والے پاسے تے نہیں لائے گا تو اسے واسطے جدو بندہ غسل کر لیندا ہے نا اس تو بعد غسل دے وچ بندہ 3 کرولیاں بھی کردا ہے نک نو پانی بھی لگاندا ہے چہرہ بھی دھو جاتا ہے سر دا مسا بھی ہو جاتا ہے سارا کچھ ہی ہو جاتا ہے اگر اسی غسل کر کے باہر نکلے ہیں ہوا خارج ہو گئی ہے یا کسی وجہ نال وضو ٹوٹ گیا ہے یا ساڈے کتوں بھی یعنی کہ جسم دے وچ کوئی خون نکل آیا تو پھر وضو ٹوٹ جائے گا اگر غسل کر کے نکل آئے ہیں غسل خانے دے وچ اسی مکمل لباس اپنا پہن کے آ گئے ہیں یعنی کہ اپنے گوڈیاں تو لے کے تے ناف تک شرم و حیا ہے اتنے تک وضو قائم ہے اور اگر ساڈی جڑی پہنچ ہے یہ اگر گوڈیاں تو اوپر چلا جاوے نا ویسے اسی بیٹھے ہوئے نا کدی تے وضو ہوئے تے پہنچا اوپر نو چلا جائے تو وضو ٹوٹ جائے گا اس تو نیچے رہے ایتھے تک بھی رہے گا تو وضو نہیں ٹوٹے گا اگر اس تو اوپر چلا گیا گوڈے تو اوپر آ گیا تو پھر وضو ٹوٹ جائے گا تو کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا ایتھوں لے کے ایتھوں تک بندے دی شرم ہے تو پھر وہ وضو ٹوٹے گا اگر جس بندے نے غسل کر لیا ہے ویسے نہا لیا ہے اپنا 3 دفعہ کرولی کیتی ہے نک نو پانی لگایا ہے اور علماء فرماندے نے کہ بہتر طریقہ یہی ہے کہ جدو تسی جاؤ نہان واسطے تے وضو دی طرح وضو کر لو پیر نہ تو وہ ویسے وضو کر لو سر دا مسا بھی کر لو تے اون دے وچ مزید ثواب ملے گا اون دے وچ مزید ثواب ملے گا اگر یاد نہ رہا اوویں نہا لیا 3 دفعہ کرولی کر کے نک نو پانی لگا کے نہا لیا تے پھر بھی وضو ہو جاوے گا نماز تسی پڑھ سکدے ہو اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ